گل پلازہ دا واقعہ آپاں نوں ایہہ یاد دواؤندا ہے کہ مقامی حکومتاں دا فعال کردار جیہڑا نا اوہ کنی اہمیت رکھدا ہے۔ اگر اختیارات ضلع اور تحصیل دی سطح دے اتے منتقل ہون اور ہر سطح دے اتے ریسکیو اور اگ بجھاؤن والے وسائل موجود ہون تاں انسانی جاناں بچ سکدیاں نیں۔ پارلیمنٹ وی اس سانحے دے اتے جیہڑا نا اوہ شدید ردعمل جیہڑا نا اوہ پیدا کردا ہے اور حکومتی اور اپوزیشن جماعتاں دوواں نوں اک دوجے دے سامنے کھڑا کردا نظر آندا ہے۔ وزیر دفاع خواجہ آصف نے 18ویں ترمیم نوں وی اک ڈرامہ قرار دیندے ہوئے آکھیا ہے کہ جی 28ویں ترمیم دے وچ مقامی حکومتاں نوں بااختیار بناؤن دا اک مؤثر سسٹم تجویز کیتا جاوے، لیکن اس دے اتے عمل نہیں ہوندا پیا۔ انہاں نے ایہہ وی آکھیا کہ کراچی دے واقعات واضح کردے نیں کہ پورے ملک دے وچ مقامی حکومتاں دا فعال نظام ہونا چاہیدا ہے تاکہ اختیارات ضلع، تحصیل اور یونین کونسل دی سطح تک پہنچ سکن۔ انہاں نے یاد دوایا کہ پاکستان دے وچ ایوب خان، ضیاء الحق اور پرویز مشرف دے دور دے وچ بااختیار مقامی حکومتاں دے نظام موجود سی اور باقاعدہ انتخابات ہوندے رہے۔ اج پروگرام وچ خواجہ آصف دے بیان دے اتے جدوں سینئر سیاستدان محمد علی درانی توں سوال پچھیا گیا تے انہاں نے کی آکھیا، تسی سن لو۔ خواجہ آصف دا وی بیان جیہڑا نا اوہ سامنے آیا ہے۔ وزیر دفاع خواجہ آصف نے 18ویں جیہڑی ترمیم ہے، اوہنوں آکھیا کہ جی ایہہ تاں بالکل ہی ڈرامہ ہی ہے۔ مطلب تہاڈے نزدیک خواجہ آصف دی تسی اس گل توں کنا کو اتفاق کردے ہو کہ 18ویں ترمیم واقعی کوئی ڈرامہ ہی سی؟ دیکھو، 18ویں ترمیم جدوں ہوئی سی نا، تے خواجہ صاحب دی پارٹی، پیپلز پارٹی، جنیاں پارٹیاں سن، ساریاں نے انہاں دے حق چ ووٹ دتا سی۔ ٹھیک ہے نا جی؟ تے میاں صاحب نے وی دتا سی، کیونکہ تیجی واری انہاں نے وزیر اعظم بننا سی۔ سمجھ گئے نا؟ جی جی۔ تہانوں پتہ ہے، اوہ پورے کئی سو ممبراں دا جیہڑا ہے نا پورا پارلیمنٹ، اوہدے وچ اک انسان سی جنے ووٹ نہیں دتا سی، جنے دستخط نہیں کیتے سی 18ویں ترمیم تے، اور جنے بائیکاٹ کیتا سی۔ اوہدا نام محمد علی درانی ہے۔ اچھا۔ اور ایہہ جنا پریشر پایا سی انہاں نے، ایون محمود خان اچکزئی صاحب وی زرداری صاحب دی طرفوں میرے کول آئے سی، انہاں نے کہیا سی کہ جناب تسی ایہنوں ووٹ پا دیو۔ ہیں؟ اور ایہنوں علامت بنایا جا رہیا سی کہ جی ایہہ جیہڑا ہے، ایہہ جناب جمہوری آزادی اور جمہوری استحکام دی علامت ہے۔ میں تن گلاں کیتیاں سن میں اس ویلے وی۔ میں انہاں نوں کہیا سی جی کہ تسی اگر بلدیاتی، اگر NFC award تسی 57% صوبیاں نوں دے رہے ہو تے انہاں نوں پابند کرو کہ اوہ پیسے جیہڑے نیں اسے فارمولے دے تحت، جیہدے تحت انہاں نوں مل رہے نیں، اوہ اپنے ضلعے اور تحصیلاں نوں دین۔ تے انہاں وچوں اک رضا ربانی صاحب یا کوئی سن کہ جی یہ تو آپ کیسی بات کر رہے ہیں، یہ تو صوبائی خود مختاری میں مداخلت ہو جائے گی۔ میں نے کہا، لا حول ولا قوۃ الا باللہ، یہ کون سی صوبائی خود مختاری ہے جو عوام کو ان کے حق سے محروم کرتی ہے اور ایک فرد جو چیف منسٹر ہے اس کو یہ اختیار دیتی ہے کہ وہ عوام کے پیسوں کے ساتھ جو مرضی کرے؟ یہ صوبائی خود مختاری ہے جس کے تحت جو ہے، آپ دیکھ لیں کہ یہ 2009 میں یہ ترمیم ہوئی تھی اور آج 2026 ہے، کھربوں روپے جو ہے عوام کے، وہ صوبوں کے پاس گئے ہیں اور میں نے بیسیوں دفعہ کوشش کی ہے کہ کوئی صوبہ یہ بتا سکے کہ ان پیسوں کو اس نے کہاں اور کس پہ خرچ۔ پیپلز پارٹی دے سینئر رہنما سید نوید قمر نے شدید ردعمل ظاہر کیتا ہے اور آکھیا کہ جی آتش زدگی دے معاملات دے اتے 18ویں ترمیم نوں تنقید دا نشانہ بناؤن واسطے بے بنیاد الزامات لائے جا رہے نیں۔ انہاں نے ایہہ وی آکھیا کہ جی پاکستان اک وفاق ہے اور مضبوط پاکستان مضبوط صوبیاں دی بنیاد بندا ہے۔ صوبیاں نوں دتے گئے وسائل واپس لینا ملک دے مستقبل واسطے خطرہ ہے۔ گل پلازہ سانحہ آپاں نوں ایہہ یاد دواندا ہے کہ صرف سیاسی بیان بازی کافی نہیں ہیگی، بلکہ عملی اقدامات وی بڑے ضروری نیں۔ ریسکیو ٹیماں، فائر بریگیڈ، پولیس اور ہسپتال دے عملے نے دن رات محنت کیتی تاکہ زندگیاں بچائیاں جا سکن۔ ہر لمحہ خطرے دے وچ ہے، لیکن انسانی جان بچاؤن دا جذبہ سب توں زیادہ ہوندا ہے۔ سانحے توں بعد عوامی شعور ودھدا وی لازمی ہے اور ایہہ واضح ہو گیا کہ اگ اور دیگر ہنگامی صورتحال دے وچ محفوظ رہن واسطے بنیادی سہولیات، ریسکیو وسائل اور مضبوط مقامی حکومت دی موجودگی ناگزیر ہوندی ہے۔ اور شہریاں نوں چاہیدا ہے کہ اوہ خود وی اگ توں بچاؤ دے اقدامات سکھن، حفاظتی ڈھانچے اور ایمرجنسی پلانز دے اتے عمل کرن تاکہ مستقبل دے وچ انسانی نقصان جیہڑا نا اوہ گھٹ توں گھٹ ہو سکے۔ پارلیمنٹ دے وچ جاری بحث اور قانونی ترامیم ایہہ واضح کردیاں نیں کہ صرف بیان بازی کافی نہیں ہیگی۔ ملک دے وچ مقامی حکومتاں نوں مضبوط کرنا، ریسکیو اور فائر بریگیڈ دی استعداد بڑھانا اور عوامی شعور اجاگر کرنا بڑا ضروری ہے تاکہ شہری محفوظ رہن اور مستقبل دے وچ اس طرح دے جیہڑے واقعات نیں اوہ نہ ہو سکن۔ گل پلازہ سانحہ ایہہ وی آپاں نوں سبق دیندا ہے کہ ہر شہری، ریسکیو ٹیم اور مقامی حکومت دے نمائندے اگر مشترکہ کوشش کرن تاں انسانی جاناں دا تحفظ ممکن ہیگا۔ اس واقعے توں ایہہ وی سبق ملدا ہے کہ اگ اور ہور جیہڑے ہنگامی جیہڑی صورتحال نیں، انہاں توں عوامی آگاہی، حفاظتی اقدامات اور مضبوط مقامی حکومت دا کردار کس قدر اہم ہے۔ اس دعا دے نال کہ اس طرح دے واقعات جیہڑے نیں اوہ اگے آؤن والے وقت دے وچ نہ ہون۔